یا توست مول شیو لایو مناظر د تبلیغی اجتماع ڈبل ون ڈبل ٹو والا ہم ہو جدی اور پولیس ش تعداد کی سیکورٹی اہلکار تعینت کری دی سب خوشگوار وکی دے پورا اللہ دا نو کی دا ڈبل ون ڈبل ٹو زوی پوزوی خپل غلق کاؤنٹر لگولی دی لڑے لڑے نہ کفلے رونی دی مختلف حصوں نہ دے ملک
तकरीबन 3-4 905 किलोमीटर पसे परे सराउंडिंग एरिया चिकुमा दोजा दे इज्तिमे दे पर मुख्तस तो ओ मुझे दलता आखिरी सार के हो बल सारे हो रे خلقو رشتو سے کتاشا ہے دا ڈبل ون ڈبل ٹو لدی پانچ بجے نا وہ باقاعدہ دے دے میں آغاز کی تھی دے بیانوں تبلیغی اجتماع روح پرور مناظر تو سے کتا شاہ پاج نیوز مندر روڈ بالکل بند انتہائی رشتے وجنا